قرآن سنن نو دل کردا جے ماشاءاللہ. اگے اے ذرا جگہ پر کرو نا, اگے آ جاؤ جڑے ساتھی بیٹھے ہو, اگے تشریف لے آؤ, باہر لینو اندر اگے ہو جاؤ بھائی, اگے ہو جاؤ. میں ویکسین کروائی ہوئی ہے, اگے ہو جاؤ. اللہ تمہوں کرونا تو محفوظ فرمائے. قریب ہو جاؤ بابے, اتنے لاگے آؤ تاکہ جڑے کو باہر بیٹھے نے جی وہ بھی چار اندر آ کے بہ سکن. کچھ باہر بچارے بیٹھے تنگ ہو رہے. حافظ جی ہن قبر نظر آندی ہے, میں رات نو سونا وا تے قبر نظر آندی ہے, میں اٹھنا تے قبر نظر آندی ہے. حافظ جی مینوں کچھ دسو نا, میری قبر کیویں صاف ہو سکدی ہے, میری قبر کیویں پاک ہو سکدی ہے, میں قبر دے عذاب تو کیویں بچ سکنا. 20 لاکھ سال زندگی گزار, 50 سال زندگی گزار, جنیاں مرضی عیاشیاں کر, جنیاں مرضی فحاشیاں کر, جنیاں مرضی بدماشیاں کر, ایک وقت آئے گا یہ سب کچھ مک جائے گا. الحمدللہ الذی کان بعبادہ خبیرا بصیرا. بھائی ارتھ کر رہے ہیں نہیں, اے تواڈے والا مائک ارتھ کر رہے ہیں. وَتَبَارَكَ الَّذِي جَعَلَ فِي السَّمَاءِ بُرُوجًا وَجَعَلَ فِيهَا سِرَاجًا وَقَمَرًا مُنِيرًا. والصلاة والسلام على من بعثه هاديا ومبشرا ونذيرا. وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. صدق اللہ العظیم. بھائی ایک تے گلا بڑا کھچ رہا ہے, ایک آواز اپروو نہیں, آواز نو ذرا سیٹ کرو, تہاڈی مہربانی ہے, اللہ جزائے خیر دے. منہ دیکھ لیا آئینے میں, منہ دیکھ لیا آئینے میں, پر داغ نہ دیکھا سینے میں. توجہ اے میرے موضوع دا خلاصہ نے اشعار, اس واسطے میں پڑھ رہا ہوں, توجہ کرو ذرا. منہ دیکھ لیا آئینے میں, پر داغ نہ دیکھا سینے میں, جی ایسا لگایا جینے میں, مرنے کو مسلمان بھول گئے, اوروں کو جگانا یاد رہا, اوروں کو جگانا یاد رہا, خود ہوش میں آنا بھول گئے. مختصر حمد و ثنا تو بعد
کبریائی بڑھائی اللہ جل شانہ دی ذات ببرکت واسطے خاص درود و سلام آقا کائنات امام الانبیاء امام الاولین والآخرین امام القبلتین امام الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ جناب محمد رسول اللہ مل کے پڑھو درود پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے لکھاں کروڑا انگنت لا تعداد بے حد و بے شمار درود و سلام دی بارشاہ ہون اللہ والو اج دا اے دی مشان درس قرآن جو کہ اچانک ہی منو بھی مدعو کیتا گیا ہے تواڈے ہاں تشریف آوری سی حضرت مولانا قاری حنیف ربانی صاحب حفظہ اللہ تعالی وہ حقیقتاً بڑے بیمار نے تین چار دن قبل آزاد کشمیر ساڈا کٹھا ہی پروگرام سی شیخ صاحب اوتھے بھی نہیں آ سکے اور کل جمعے دے اندر انہاں دی بہت زیادہ طبیعت اچانک اور زیادہ خراب ہو گئی اس وجہ تو حقیقتاً وہ واقعتاً بیمار نے دعا فرماؤ اللہ پاک انہوں نے صحت یاب فرمائے انشاءاللہ میں کوشش کراں گا چند منٹ اندر کچھ زیادہ باتاں تساں احباب دے گوش گزار کراں سمجھ آ رہی ہے نا بھائی شور تے نہیں نا ہے سمجھ آ رہی ویسے نا اب تہاڈی مسجد دے سپیکر اللہ جاندا ہے ایڈے پیارے نے جدا کوئی حساب ہی نہیں میں نماز کروائی ہے تے مزہ آ گیا اللہ پاک سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے ہر انسان دوسرے انسان نو برا کہہ رہا ہے ہر دوسرا بندہ یہ بات کردا ہے جی میرا گوانڈی چنگا نہیں میرا محلے دار چنگا نہیں ساڈے علاقے دا ناظم بڑا گندا ہے ساڈے ملک دا وزیر اعلیٰ بڑا گندا ہے وزیر اعظم بڑا گندا ہے ساڈے ملک دا کوئی نظام نہیں ساڈے ملک دے کوئی حالات نہیں ہر بندہ یہ بات کردا ہے حقیقت دے اندر وہ بندہ اپنے آپ نو بھول جاندا ہے اپنے گریبان چ نظر پاؤنا بھول جاندا ہے کہ میں یار اپنے آپ وال بھی تے ویکھاں میں کیویں دا بس لوگاں تے تنقید کردا ہے لوگاں نو برا بھلا فلانا بھی چنگا نہیں فلانا بھی چنگا نہیں حالانکہ قرآن پتہ کی کہہ رہا ہے شریعت دا بھی یہی قانون ہے فرمایا پہلے اپنے آپ نو تبدیل کرو پہلے اپنے گریبان چ نظر پاؤ پھر دوسریاں وال جاؤ پھر دوسریاں دیاں غلطیاں وال غور کرو پہلے اپنے گریبان چ ویکھنا ہے کدے گریبان چ ویکھنا ہے اپنے گریبان اندر ویکھنا ہے آؤ ہاں ذرا اللہ پاک دا قرآن پڑھیے قرآن نے بڑے احسن انداز نال بیان فرمایا ہے اور میں کوشش کراں گا کہ زیادہ اللہ پاک دے قرآن دی تلاوت کیتی جائے قرآن سنن نو دل کردا جے ماشاءاللہ اگے اے ذرا جگہ پر کرو نا اگے آ جاؤ جڑے ساتھی بیٹھے ہو اگے تشریف لے آؤ باہر لینو اندر اگے اگے ہو جاؤ بھائی اگے اگے ہو جاؤ میں ویکسین کروائی ہوئی ہے اگے ہو جاؤ اللہ تانوں کرونا تو محفوظ فرمائے قریب ہو جو بابی اتھے لاگے آؤ تاکہ جڑے کو باہر بیٹھے نے جی وہ بھی چار اندر آگے بہ سکن کچھ باہر بچارے بیٹھے تانگ ہو رہے اگے آ جاؤ بھائی قریب ہو جاؤ اتھے آ جاؤ تسی اگے کوئی بات نہیں اگے آ جاؤ بھائی سارے ساتھی جڑے باہر بیٹھے نے وہ بھی تھوڑا تھوڑا اگے تشریف لے آؤ جڑے اس تو باہر بیٹھے نے وہ بھی اندر آ جاؤ اللہ پاک سب دا آنا بہنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اللہ پاک دا قرآن ہے فرمایا ایمان والیو ایمان والیو ایمان والیو
इत्तकुल्लाह अल्लाह पाक तो डर जाओ, वल तनजुर अपने गिरेबान च नजर पाओ, अपने माजी वल नजरा दौड़ाओ, मल तनजुर नफ्सुम मा कद्दमत लिगदिन वत्तकुल्लाह। ऐ ईमान वालियो अल्लाह पाक तो डर के अपने गिरेबान च नजर पाओ, अपने कल वास्ते की कीता जे, अपनी कबर ते हशर वास्ते की कीता जे, अपनी दुनिया तो मर जाना है, घर इंसान ने चले जाना है। कुरान कह रहा है, कुरान इक़्तरब लिन्नासि हिसाबुहुम व हुम फी गफलतिन मुरिज़ून। हिसाब दा दिन करीब आ रहा है, हिसाब दा दिन करीब आ रहा है, लेकिन मुसलमान न अज दा मुसलमान भुल गया कि मैं मरना भी है कि नहीं, भुल गया मैं दुनिया तो जाना भी है कि नहीं। दुनिया दी दल दल विच ऐसा फसया है, इनू बस याद है ते अपना मार्केटिंग याद है, याद है ते कारोबार करना याद है, याद है ते बीवी बच्चियां ते यार रिश्तेदारां नू टाइम देना याद है, नहीं याद ते रब सामने 5 वक्त झुकना याद नहीं, नहीं याद ते अल्लाह पाक दे कुरान दी तिलावत याद नहीं, नहीं याद ते जेड़ा है अल्लाह पाक दे हकूक पूरे करन दा याद नहीं। वो लोगों कुरान कह रहा है, इक़्तरब लिन्नासि हिसाबुहुम व हुम फी गफलतिन मुरिदून। समझ आ रही है? शोर तो महसूस नहीं हो रहा? आवाज़ की वजह तो क्यों बाबा जी ठीक है आवाज़? क्योंकि बाबियां को पुछ लो ना तो बाकियां को पास ही होंगी है। मैं मेरी आदत है बार बार पूछण दी। मैं पिछले दिन सियालकोट 1 घंटा बयान किया, वो बयान तो बाद मैनू बाबा जी कह लगे, यार पुत्र मैनू तो कख भी समझ नहीं आया। तो मैं फिर अगों मैं बाबा जी उम्र किन्नी जी? आंदे 90 साल। मैं इस उम्रे साह ही होंदा, समझ घट होंदी है। तवज्जो फरमाओ, तवज्जो है माशाअल्लाह। अल्लाह पाक दा कुरान है ना, या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वल तनजुर नफ्सुम मा कद्दमत लिगदिन वत्तकुल्लाह। ऐ ईमान वालियो अल्लाह पाक तो डर जाओ, अल्लाह पाक तो डर जाओ। अल्लाह जी केड़ी चीज तो डराना चाह रहे जे? फरमाया अज़ाबुन अलीम। डर जाओ, अल्लाह पाक दे अज़ाब बड़े दर्दनाक ने। ओ फैसलाबादियो गल बड़ी तवज्जो तलब है, बड़ी मादरत नाल करांगा, संजीदगी नाल बैठ दिल ला के सुन कुरान पाक दा तर्जुमा, तफसीर कुरान पाक दी। कुरान कह रहा है, कुरान फरमाया अज़ाबुन अलीम। डर जाओ, अल्लाह पाक दे अज़ाब बड़े दर्दनाक ने। अज़ाबुन अज़ीम। डर जाओ, अल्लाह पाक दे अज़ाब बड़े वड्डे ने। अज़ाबुन शदीद। डर जाओ, अल्लाह पाक दे अज़ाब बड़े सख्त ने। कुरान कह रहा है, कुरान फरमाया वक़ूदुहुन नासु वल हिजारा अलैहा मलाइकतुन गिलाज़ुन शिदादुल्लाह यअसूनल्लाह मा अमरहुम व यफ़अलूना मा युमरून। फरमाया डर जाओ, ओ जहन्नम दी अग तो डर जाओ, जिन्हों जलाया जाएगा इंसाना ते पत्थरां दे नाल जलाया जाएगा। कुरान कह रहा है, कुरान डर जा वीरा, ओ जहन्नम दी अग तो डर जा। जेड़ी जहन्नम दी अग तो दुनिया दी अग भी 70 वार पनाह मंगदी है, 70 वार दुनिया दी अग भी पनाह मंगदी है। तू किड्डा ना डर हो गया है,
تو کڈا طاقتور اپنے آپ نو سمجھنا جہنم دی اگ تو دنیا دی اگ بھی 70 وار پناہ مانگ دیئے دس گا مینو تو کنی وار پناہ مانگنا ہے تو کنی وار دعا پڑھنا باقی نا عذاب النار تو کنی وار کہنا دن ویج تو کنی وار اللہ پاک گلو جہنم دی اگ گلو پناہ مانگنا ویریا اے لمحہ فکریہ دینا چاہ رہے آجے قرآن کہہ رہے آئے ڈر جاؤ اللہ پاک دا ڈر بھی بڑی وڈی چیز ہے جڑے دل دے اندر اللہ پاک دا ڈر آ جائے نا خدا دی قسمیں او بندہ مسلمان بن جاندا جے او اللہ پاک تو ڈر کے نمازی بن جاندا جے ڈر جائے اللہ پاک کولوں بندہ زنا نہیں کردا شراب نہیں پیندا جوے بازیاں نہیں کردا غیبتاں تے چغلیاں نہیں کردا بندہ فساد تے دیگر معاملات نہیں کردا جدوں اللہ پاک کولوں ڈر جائے نا پھر کسے تے ظلم و زیادتی نہیں جے کردا اللہ پاک کولوں ڈریا کر قرآن کہہ رہا ہے ان بطش ربک لشدید فرمایا ڈر جاؤ اللہ پاک دی پکڑ بڑی سخت ہے ڈر جاؤ اللہ پاک دی پکڑ تو ڈر جاؤ جدوں اللہ پاک دی پکڑ آ جائے نا پھر میرا اللہ فرعون جیسے انو غرق کر کے تے عبرت دا نشان بنا دیندا جے جدوں اللہ پاک دی پکڑ آ جائے نا میرا اللہ قارون جیسے انو مال دا غرور تے تکبر کرنے والے انو میرا اللہ ذلیل کر کے زمین اندر سجڑائے گا دنسا دیندا ہے عبرت دا نشان بنا دیندا ہے جدوں اللہ پاک دی پکڑا جائے نا نمرود جیسے انو میرا اللہ او دے خواریوں کولو جتیاں پوا کے ذلیل کر دیندا جے ذلیل او ویرا ڈریا کر آ دو چار جملے سمجھیا جے ذرا میں عبادت ہر جگہ تے کریا کرنا ویریو اللہ پاک دی مہلت نو اپنی طاقت نہ سمجھیا کر اللہ پاک دی مہلت نو اپنی فنکاری نہ سمجھیا کر اللہ پاک دی مہلت نو اپنی تیز تراری نہ سمجھیا کر میرا اللہ تے مہلتاں دیندا ہے اج نہیں تے کل میرے در تے آ جائے گا اللہ پاک مہلت دیندا ہے چل ہن نہیں تے پھر آ جائے گا ویرا رب دی پکڑ تو ڈریا کر غرور نہ کریا کر تکبر نہ کریا کر جے اللہ پاک نے مال عطا کیتا تے غریباں تے ظلم نہ کریا کر رب دی پکڑ تو ڈریا کر او ویرا او ٹائم نہیں جے لوندا تلک الیام نداولھا بین الناس اللہ وقت نہیں جے لوندا اج امیر تے کل غریب اج بادشاہ تے کل فقیر او ٹائم نہیں جے لوندا کیونکہ میرا رب تے اپنی مردیاں والا اپنی بادشاہیاں والا او جنوں چاہے جدوں چاہے جو چاہے عطا کر دوے جنوں چاہے جدوں چاہے جو چاہے میرا اللہ کھولوے اللہ پاک نو پوچھن والا کوئی ہے بولو رب نو کو پوچھن والا کیونکہ کہن والا بڑی پیاری گل کر گیا کہ ہے او اپنی مرضی والا دے جو چاہے سو کردہ ایک ایک اللہ باج شریکوں دے ہے سلطان امردار تے بادشاہانو تختوں سٹے تے پل وچ کرے ویرانا عاجزاں پہ مسکینہ تائی دیوے تخت
شخانہ وہ رب ہے اپنی مرضیاں والا، انہوں کو پوچھن والا سمجھ آ رہی جے گل دی؟ اللہ پاک نو پوچھن والا بولو کوئی بھی نہیں ہے۔ فرمایا تلک الایام نداولها بین الناس، اللہ پاک نو کوئی بھی پوچھن والا نہیں کہ کدوں چاہے جنوں جو مرضی کر دے۔ ڈریا کر اللہ پاک تو قرآن کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر، اے ایمان والےو اللہ پاک تو ڈر جو، ڈریا کر۔ بڑی افسوس نال عرض کرانگا لکھیا ہوئے کہ کیمرے دی اکھ ویکھ رہی ہے، ڈر جاندا ہے گناہ نہیں کردا، کوئی بےہودہ حرکت نہیں کردا۔ ویرا کیمرے دی اکھ تو تے ڈرنا، رب العالمین تو کیوں نہیں ڈردا؟ ویرا کیمرے دی اکھ تو ڈرنا، اللہ پاک کو کیوں نہیں ڈردا؟ اللہ قرآن کہہ رہا ہے، قرآن واللہ بصیر بالعباد، قرآن کہہ رہا ہے، قرآن انہ علیم بذات الصدور۔ فرمایا لوگو اللہ ہر ٹائم ویکھ دے بھی نے، اللہ تیرے دل وچ پیدا ہون والے خیالات نو بھی جان دے نے۔ ڈریا کر اللہ پاک بولو کون آ کے اپنے باپ سامنے گناہ کر، کہندا غف جی میں باپ سامنے گناہ کراں، ماں سامنے گناہ کراں، ایڈا بے غیرت نہیں ہویا؟ ویرا ماں دا خیا کرنا، رب دا خیا کیوں نہیں کردا؟ باپ دا خیا کرنا، رب دا خیا کیوں نہیں کردا؟ دنیا والیاں دا خیا کرنا، رب دا خیا کیوں نہیں کردا؟ انہاں دنیا والیاں تو ڈرنا، رب العالمین کولوں کیوں نہیں ڈردا؟ تاں تے قرآن کہہ رہا ہے، قرآن فرمایا وما قدر اللہ حق قدری والارض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون۔ اللہ دا قرآن کہہ رہا ہے، قرآن فرمایا نبی سونیا انہاں دنیا والیاں نے میں رب دا قدر کوئی نہیں کیتا، جویں رب دا قدر کرن دا حق سی میں رب دا قدر نہیں کیتا۔ ویرا قدر کریا کر رب العالمین دا، ڈریا کر میں تے گل کریا کرنا، تو اللہ پاک کولوں ڈریا کر۔ اللہ دنیا والیاں دا ڈر تیرے دل چوں نکال دے گا، تو رب سامنے بھائی یہ دی آواز بیندی ہے بار بار روک دیئے مردی ہے یار انہوں سونا ہے، یا دے وہ باہرلا ڈبا پرابلم کر رہا ہے، اتھے نہیں نا صحیح چل رہا بھائی، بار بار ڈسٹرپنگ کر رہا ہے یار، بڑا ہی معاملہ ہے۔ کہو ذرا مل کے یار سبحان اللہ۔ میرا دل سی ذرا قرآن پڑھاں گے کوئی سونے طریقے نال، کوئی مزہ نہیں آ رہا، توجہ ہے ماشاءاللہ۔ اللہ پاک دا قرآن ہے نا، فرمایا کائنات دے لوگو اللہ پاک دی قدر کریا کر، اللہ تیری قدر لوگاں دے دلاں چ پا دے گا۔ تو رب نال پیار کر، اللہ تیرا پیار لوگاں دے دلاں چ پا دے گا۔ تو رب سامنے جھک جا، اللہ تینوں لوگاں دے سامنے جھکن نہیں دے گا۔ یہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا گئے، دیتا گئے گندار سجدے سے نجات، ایک سجدہ تو کرن دو رب سامنے ہو کئی بار چک جانا ہے، ایک سجدہ پتہ نہیں تینوں کتوں کتوں جھکن تو بچا لیندا ہے۔ رب دے در تے آ جا، رب دے در تے آ جا۔ قرآن کہہ رہا ہے، قرآن یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اللہ پاک تو ڈر جاؤ، ول تنظر اپنے گریبان چ نظر پاؤ۔ کہ دے گریبان چ بولو ذرا،
نہیں گوانڈیاں دے، بولو نہیں مولوی صاحب دے، نہیں علاقے دے ایم پی اے دے، او بول دے چھڑو نہیں ایم پی اے دے کہ دے گرے باج نظر پونی ہے، بولو بولو ذرا کے دے گرے بانچ اپنے گرے بانچ نظر پونی ہے، اپنے گرے بانچ، کیونکہ قرآن کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارہ، فرمایا ایمان والےو، بار بار اللہ ایمان والے کہہ کے مخاطب کر دینے، او ویرا میرے والویخ درا، ایمان دی طاقت بھی بڑی وڈی طاقت ہے، ایمان بھی بڑی وڈی صفت ہے، ایمان بھی بڑی وڈی دولت ہے، دعا کریا کر اللہ ایمان مضبوط عطا کر دوے، ویرا دل وچ ایمان ہوئے نا، اللہ ایمان دی برکت دے نال اسے دریا وچوں موسیٰ نو پار لگاؤں دیندا ہے، ایمان نہ ہون دی وجہ تو اسے دریا جو فرعون نو غرق کر دیندا ہے، ایمان دل وچ ہوئے نا عرشاں تو ڈر آ جائے، اللہ پاک قلنا یا نار کونی بارداً وسلام علی ابراہیم، اللہ آگ دے وچوں ایمان دی برکت نال ابراہیم علیہ السلام نو بچا لیندا جے، اے ایمان بڑی وڈی صفت جے، ایمان بڑی وڈی طاقت جے، مصطفیٰ علیہ السلام نے فرمایا لوگو کل قیامت دا دن ہوئے گا جے دے دل دے اندر رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا، میرا اللہ انہوں جہنم تو نجات عطا کر دے گا۔ کنہ واسطے ہے؟ مومن واسطے، ایمان والے واسطے، ایمان والا ایمان اللہ پاک نے بار بار کیا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اللہ پاک تو ڈر جاؤ، وَلْتَنْظُرْ اپنے گرے بانچ نظر پاؤ، اپنے گرے بانچ، کہ دے گرے بانچ اپنے گرے بانچ نظر پاؤ، کیونکہ قرآن کہنے آئے قرآن یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اللہ کہہ رہے ہیں لوگوں پہلے اپنے آپ نو جہنم تو بچا لو، پھر اپنے گھر والیاں نو جہنم تو بچاؤ، مطلب ہے کہ پہلے اپنے آپ تے دین و نافذ کر، پہلے آپ سچا تے کرا مسلمان بن جاؤ، پہلے آپ بے ایمانیاں چھڑ دے، پہلے آپ جھوٹ مارنے چھڑ دے، پہلے آپ غیبتاں چھڑ دے، پہلے آپ چغلیاں چھڑ دے، پہلے آپ حیا والا بن جا، پہلے آپ نمازی بن جا، پھر تینو میرا اللہ حکمران بھی سچا دے گا، پھر میرا اللہ تینو حکمران بھی نمازی دے گا، پھر میرا اللہ تینو حکمران بھی کھرا دے گا، چنگا تے اچھا دے گا، رشوت خور نہیں دے گا، جھوٹا نہیں دے گا، یہودیاں دا ایجنٹ نہیں دے گا، اللہ تینو پھر حکمران بھی چنگا عطا کرے گا، پہلے آپ چنگا بن کے وقا، قرآن کہہ رہے آئے قرآن فرمایا ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم، اللہ کہہ رہے نے پہلے اپنی حالت نو آپ بدلو، پھر میرا اللہ تمہاری حالت نو بدلے گا، جیڑی قوم یا جڑے شخص نو اپنی حالت آپ بدلن دا شعور نہ ہوئے، اللہ بھی او دی حالت کدی نہیں بدلیا کردا، جنہوں اپنی حالت آپ بدلن دا نہ سوچ ہوئے، شوق نہ ہوئے، شعور نہ ہوئے، اللہ بھی ایسے بندے دی حالت کدی نہیں بدلدا۔ قرآن کہہ رہا پہلے اپنے آپ نو بدلیا کر، پھر میرا رب تیرا مقدر بھی بدلے گا، پہلے اپنا محاسبہ کر، اپنے گرے بانچ نظر پا، ویرا بندہ اپنے تو ود کے زیادہ کسے نو نہیں جاندا، کیوں جی بندہ اپنے تو ود کے کسے نو جاندا،
मैनू पता है मेरे पल्ले की है, तुहानू पता है तुहाडे पल्ले की है। मैनू पता है मैं किड्डा को हाजी साहब हाँ, मैनू पता है कि मैं किड्डा को नमाजी साहब हाँ। हर बंदा अपने बारे जानदा है, हर बंदे नू अपने आप दियां खबरां ने। वीरां ही कुरान कह रहे वल तनजुर, अपने गिरबां च नजर पा, इंज कई नजर अपने ही मन में डूब के पाजा सुरागे जिंदगी। तू मेरा नहीं बनता तो ना बन, अपना तो बन। वीरा अपने मन च कदी डुबिया कर, अपने आप नू भी कदी पढ़िया कर। अपने दुनिया वास्ते 12-12 घंटे ड्यूटियां करन, औलाद वास्ते सारा सारा दिन खपन, अपने बीवी बच्चियां वास्ते सारा दिन मेहनत मजदूरियां करन। कदी 5 फुट दे जिस्म वास्ते अपने आप वास्ते भी वक्त निकालिया कर, गिरेबां च नजर पाया कर। मैं मादी दे 20 साल गुजार ले, मैं मादी दे 30 साल गुजार ले, मैं मादी दे 50 साल गुजार ले ने। मैं अपनी कब्र वास्ते की कीता है, मैं अपनी हशर वास्ते की कीता है। मैं रब सामने खड़िया होना है, मैं अल्लाह पाक सामने खड़ा होने दी की तैयारी करके जा रहा हूं। मैं इम्तिहान देना है की तैयारी करके जा रहा हूं। वीरा अपने गिरेबां च नजर पाया कर, एक एक पल जड़ा गुजारना है मौत दे करीब तर हुंदा जा रहा है, कब्र दे करीब हुंदा जा रहा है, हशर दे करीब हुंदा जा रहा है। एक तरह बलिना सी हिसाब गुम व गुम फी गफलतिन मौरिदून, हिसाब दा दिन तेरे सिर पे आ गया। बड़े फखर नाल कहंदा हाफिज जी मेरी 30 साल उम्र हो गई, मेरी 40 साल उम्र हो गई। मैं क्या वीरा 40 साल उम्र नहीं हुई, 40 साल तेरी उम्र कम हो गई है। तू 40 साल कब्र दे करीब हो गया है, तू 40 साल अशर दे करीब हो गया है, तू 40 साल इम्तिहान दे करीब हो गया है। वीरा अपने आप दे गिरेबां च नजर पाया कर, किते ए ना होए तू अजे अपना मुहासबा करे ही ना, अरशा तो फरिश्ता आ जाए आके कहे कि अपनी रूह आपे ही निकाल, तेरे कोलों बदबू बड़ी आ रही है, तेरे कोलों गुनाहां दी स्मैल बड़ी आ रही है, तू एडा गंदा है, एडा गलीज है, एडा बदबूदार है, अपनी रूह आपे निकाल के मेरे वाल फेंक दे। ना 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 वीरा मजा देवे ना, अरशा तो फरिश्ता आए आके ऐलान कर दवे, ऐलान या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजई इला रब्बिकी राज़ियतम मर्ज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। मजा देवे ना, फरिश्ता आए आके कहे ओ मुतमइन इंसान चल अल्लाह पाक वाल चल। पिछले दिनों ना मैं बयान करने वास्ते गया हैदराबाद दे इलाके दे अंदर, इलाके दा जिहड़ा MP है बुजुर्ग होया पिया चिट्टे दाड़ी दे वाल ने, उते मैं कब्र दा जिक्र कीता ते सारो कितार रोन लग पिया। जलसा मुक गया, दुआ हो गई ते सारो कितार रोई जा रहा है। मेरे को आके बैठा ते रोन लग पिया। मैं समझिया कि कोई गरीब होएगा, कोई यतीम होएगा, कोई बाप दी याद विच रो रहा है। आंदा हाफिज जी अल्लाह दी रहमत है, रब ने सब कुछ अता कीता है, लेकिन हाफिज जी दुनिया ते बड़ा कुछ बनाया, बड़ा कुछ कमाया, बड़ा नाम पाया, MPA भी रह चुकिया वा, बड़ा नाम मर्तबा कमा चुकिया। हाफिज जी हुण डर लगदा है कब्र विच जाना ते केड़ा मुंह लैके जाना। हाफिज जी हुण कब्र नजर आउंदी है, मैं रात नूं सोना वा ते कब्र नजर आउंदी है, मैं उठना ते कब्र नजर आउंदी है। हाफिज जी मैनू कुछ दसो ना, मेरी कब्र किवें साफ हो सकदी है, मेरी कब्र किवें पाक हो
سکدی ہے، میں قبر دے عذاب تو کیویں بچ سکنا؟ 20 لاکھ سال زندگی گزار، 50 سال زندگی گزار، جنیاں مرضی عیاشیاں کر، جنیاں مرضی فحاشیاں کر، جنیاں مرضی بدماشیاں کر، ایک وقت آئے گا یہ سب کچھ مک جائے گا، ایک وقت آئے گا سب کچھ ٹوٹ جائے گا۔ قرآن کہہ رہا ہے، قرآن فرمایا کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ ایتھے میں ایک گل کرانگا، او ویریو، جے رب نے دولت تھوڑی دیتی ہے، جے رب نے پیسہ تھوڑا دیتا ہے، جے اللہ پاک نے نعمت کم دیتیاں نے، گھبرایا نہ کر تے پریشان نہ ہویا کر، اللہ پاک دے شکوے نہ کریا کر، شکایتاں نہ کریا کر۔ بقول شاعر رحمت اللہ علیہ انج کہیں گے نہ انج کہیں گے کہ دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاراں، کافر ظالم فاسق فاجر لوٹ دے موج بغاران، حضرت آدم کڈ بہشتوں 40 سال رولایا، ویکھو حضرت نوح نبی نے کتنا درد اٹھایا، چیر دیتا زکریا تائی، توجہ، چیر دیتا زکریا تائی، سر اتے رکھا ایوب دے تن پائی بیماری تے ٹیر مصیبت اٹھائی، او اللہ اپنی مرضیاں والا فرمایا لوگو اے دنیا مومن واسطے، الدنیا سجن المومن، اے دنیا مومن واسطے قید خانہ ہے، کافر واسطے عیاشیاں دا گھر، جنت عیش و عشرت دا سامان ہے۔ قرآن کہہ رہا ہے، قرآن یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ واہ قرآن تیری عظمت تو قربان جاواں، خدا دی قسم قرآن ہے نا۔ اج دا نوجوان، اج دا مسلمان کہندا حافظ جی میرا قرآن میں دل نہیں لگدا، میرا قرآن سنن دے دل نہیں کردا، میرا قرآن پڑھن دے دل نہیں کردا۔ جا کدی مکے بھی جایا کر تے مکے دا منظر اپنے دماغ چ لے آیا کر، میرے آقا قرآن پڑھ دے نے تے مشرکین مکہ کفار مکہ لوگ لوگ کے میرے آقا دا قرآن سن دے نے، کیا ہی منظر ہوئے گا میرے آقا پڑھ دے ہونگے بسم اللہ الرحمن الرحیم۔ او یار کہہ دے ہو میں قرآن پڑھنا تھوڑا جہا کہو ذرا مل کے سبحان اللہ، انج ذرا تو جو فرماؤ ذرا میں دینا خدا دی قسم مندر کشی کرنا چاہ رہا ہوں، کیا ہی مندر ہوئے گا میرے آقا پڑھ دے ہونگے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین
इय्याक नअबुदु व इय्याक नस्तईन। इंज कहिए जरा, इंज कहिए प्यार नाल कि सोने पैगंबर जिदों कर दे तिलावत, सोने पैगंबर जिदों कर दे तिलावत, छुप छुप के काफर सुनन बनाउंदे सी आदत, सुन सुन के कई पांदे नेक सादता, मिठास एदी लोगो जग तो न्यारी है, कुरान दी तसीर लोगो बड़ी प्यारी है, कुरान दी तसीर लोगो। ये कुरान है ना, कुरान अल्लाह जानदा मेरा दे ईमान यकीन दे इरादा ते ए अकीदा हुंदा है, जिथे भी जाओ ओनू तर्जमा क्लास बना दियो, ओनू तफसीर दी क्लास बना दियो, क्योंकि मेरा अकीदा है कुरान नालों वध के दुनिया ते कोई मुअस्सर किताब, बोलो कुरान तो वध के भी कोई बदलन वाली किताब है वे, जिन्हें बदलना है उन्हें कुरान तो बदलना है। वो देखो ना मेरे आका दे कुरान नू सुन के ही हजरत उमर कलमा पढ़ के ते मुसलमान हो गए। वो कदी दिल ते ला ना, जदों उतों उतों सुनना ते दिल तेरा गानियां ने मुर्दा कर दिता, दिल तेरा मुजरियां ने मुर्दा कर दिता, दिल तेरा फिल्मां ते ड्रामियां ने मुर्दा कर दिता, ते गंदी गंदे बर्तन दे अंदर देखो ना हजरत साहब, बर्तन गंदा होवे ओदे अंदर भावें दुध पा, भावें ओदे अंदर खीर पा, भावें ओदे अंदर जो मर्जी पा, ओ भी नाल ही गंदा हो जाएगा। मजा ए वे के दिल वाला बर्तन साफ कर, फिर कुरान वाला। हजरत मेरे आका पूछते ने ना उमर ये अचानक अज तब्दीली किवें आई है, अचानक अज तब्दीली आका पूछते ने, जे कहो तो सुना दें, फिर इन्हां ना क्यों मौलवी मौजू होर पासे लई फिरदा रहा, मौजू तो हट के वे। हाँ जी टाइम बड़ा पिया, कोई गल नहीं, फजर तक भी चले तो इशा ही पढ़नी, अद्धी राती पढ़ लवांगे, इशा लेट पढ़ना भी सुन्नत है, पता है जी तुहानू, ये बड़ा बहुत बड़ा सवाब है। तो जो मेरी तरफ करे आज जरा, आका दा यार उमर आया, कौन आया? उमर दे नां ते होली बोलो, ये माड़ी गल ने, कौन आया? उमर आया। उमर ते कहने वाला बड़ी प्यारी गल करदा, तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया, उमर इब्ने खत्ताब आया, खुदा से मैंने मांगा था दुआओं का जवाब आया। मेरे आका पूछते हैं उमर वो क्या थी चीज जो तुझको मेरी महफिल में लाई है, वो क्या थी चीज जो तुझको मेरी महफिल में लाई है। हजरत उमर कहते ने सुना मैंने बहन से जो लेकर तू किताब आया, तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया, उमर इब्ने खत्ताब आया। कि हजरत उमर आए ने, एक जुमला और नाल मिला दवा, हजरत उमर आए ने, हजरत उमर ने तलवार ले राइए आका भाग नु के आका अज लुक के नहीं अज शरेआम पढ़ांगे, पढ़ेंगे जा के काबे में वो रोके जिसकी ताकत हो। हजरत उमर कहते ने मेरे ईमान लाने से क्यों चुप कर इबादत हो, पढ़ेंगे जा के काबे में वो
روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا۔ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ یہ عمر ہے نا، ویسے تانوں نام تے نہیں فربانی صاحب دا یاد ہے ذہن چ، لیکن میرا بھائی تانوں میرا نام ہی یاد کروا ہی دے گا کو انشاءاللہ۔ اللہ عمر چ برکت فرمائے۔ توجہ میری طرف رہا جے ذرا، بڑے ایسے چہرے نے جڑے مینوں میڈیا تو رابطہ کر کے تشریف لے کے آئے، اللہ عمر چ برکت فرمائے۔ میں عرض کر رہا قرآن کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر، اپنے گریبان چ نظر پا، اپنا محاسبہ کر کے تو کیڑے مقام تے کھڑا ہے، کنہ کو تیرا ایمان ہے تے کنہ کی تیرے کو اسلام ہے، کنہ کو تو رب دے نیڑے تے کنہ شیطان دے نیڑے، کنہ رحمان دے نیڑے، کنہ تو جنت دے قریب ہے یا تو جہنم دے کنارے دے پہنچ چکے آئے۔ وہ ویڈیو دیکھو نا، محاسبہ کرو تیج دا محاسبہ۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کا پاک کولوں ایک کون والا آیا، میرے آقا دا یار بخاری پاک دی روایت ہے، مائز بن مالک رضی اللہ تعالی آکے مصطفیٰ دی مجلس بیٹھے، آقا پاک نو کہن لگا ہے آقا جی میرے کلو گناہ ہو گیا ہے، آقا جی منو پاک کر دیو، آقا جی میرے کلو زنا ہو گیا، آقا جی منو پاک کر دیو۔ میرے آقا خاموش نے چل اٹھ کے چلا جائے گا، رب معاف کرنے والا اللہ معاف کر دے گا، لیکن دوجی بار پھر آ گیا ہے، آقا جی میرے کلو گناہ ہو گیا، آقا جی منو پاک کر دیو۔ میرے آقا خاموش نے اٹھ کے چلا گیا ہے، تیجی بار پھر آیا، میرے آقا نے پوچھے مائد کی گل، آقا جی میرے کلو گناہ ہو گیا ہے، آقا ان پاک زندگی دی میں نو ضرورت نہیں، ایک گناہ گویا فیصلہ بادی ہو، ایک گناہ آقا جی منو رات نو نیند نہیں ہوندی، آقا جی میرا تے سونا بے جڑائے غرام ہو گیا ہے، آقا جی کچھ کھان تے دل نہیں کردا۔ ویرا اے ایمان اے اسلام دے اس محاسبے دی گل کر رہا جے، اے جدا اپنے گریبان چ نظر پا، تو تے گناہ بھی کیتی جانا تے پتہ بھی نہیں گناہ ہویا ہے، گناہ بھی کردا بھول بھی جاندا کتے من مسلم پاک دی روایت یاد آئی ہے، آقا پاک نے فرمایا لوگو جڑا مسلمان بندہ ہوندا ہے نا، مسلمان جڑا مومن ہویا کردا ہے، اے دے کول گناہ ہو جائے نا، اینو انج لگدا ہے کہ اے دے تے پہاڑ گرن لگا ہے، ہن بھی پہاڑ گرے گا تے گر کے ریدا کر دے گا، ہن بھی پہاڑ گرے گا گر کے نو مکا دے گا، ختم کر دے گا۔ اے دے مقابلے دی اندر جڑا نام دا مسلمان ہے، فاسق فاجر دے رب دا باغی ہے، فرمایا اے گناہ بھی کیتی جا رہے ہیں، اے انج سمجھدا ہے کہ دے جسم تے مکھی بیٹھی ہے، انج کر کے اڑا دیتی ہے، پرواہ ہی نہیں کردا، گناہ در گناہ کیتی جا رہا ہے، گناہ تے گناہ کیتی جا رہا ہے، گناہاں دی دل وچ پھسدا جا رہا ہے، ایک گناہ کیتا تے دل تے نقطہ کالا لگ گیا، پھر گناہ کیتا تے دل تے نقطہ کالا لگ گیا، گناہ کر کر کے دل زنگ لود ہو گیا، دل جڑا مردہ ہو گیا، کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔
دل مردہ ہو گیا ہے ہن نہ قرآن اثر کردا نہ مصطفیٰ دا فرمان اثر کردا نہ کسے خطیب دا بیان اثر کردا مصطفیٰ دی وی حدیث نال ملاواں گا اذا لم تستحی فاصنما شیدا ایدا دل ہی مردہ نہیں ہویا ایدا ضمیر بھی مردہ ہو گیا ایدا دل ہی مردہ نہیں ہویا ایدی غیرت بھی مر گئی ہے بھول جاندا ہے کہ سامنے باپ کھڑا ہے یا سامنے کوئی اور کھڑا ہے بھول جاندا ہے کہ سامنے میری اسلامی بہن کھڑی ہے یا کہ کوئی اور کھڑا ہے بھول جاندا ہے کہ آج کسے دی عزت ڈاکا مارے گا تے دی امید تا گھر دے اندر پھر دیا نے بے خیا بن جاندا ہے فرمایا جدوں خیا مک جائے نا جدوں دل مردہ ہو جائے نا جدوں غیرتاں مک جان پھر بندہ جو مرضی کرے کچھ بھی ہو دے دے فرق نہیں پیندا ایک گناہ ہویا تے نبی دا یار روئی جا رہا ہے مجلس چاہ کے روئی جا رہا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاؤ سے غابیو انہوں لے جاؤ دے جا کے انہوں جڑائے سنسار کر دیو اے سنسار کر دیتا گیا موت دا پیغام آ گیا دنیا تو چلا گیا ہے میرے آقا تو توجہ کرے آجے میرے آقا دل لباتے مسکراٹے دے اکھاں چو اتھرولے آقا کہن لگے سے آبیو ویکھ لو جنہیں ویکھنا جے جنتی جا رہے آجے اسے غابیو دنیا تو جا رہے آئے تے جنت دا سرٹیفکیٹ لے کے جا رہے آئے انج دا محاسبہ کر کنے گناہ ہوئے نے صحابی کول بولو ذرا ایک گناہ تے سوندے نہیں کھاندے نہیں پریشان نے مصطفیٰ دی مجلس بار بار آ رہے نے آگا جی منو اللہ پاک گل معافی لے دیو آگا جی منو اللہ پاک گل معافی لے دیو آؤ ذرا گل اختتام دی طرف لے کے جائیے ذرا اللہ پاک دا قرآن پڑھیے ذرا قرآن میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن کہہ رہے آئے قرآن اللہ پاک نے 7 قسمہ چکیاں کنیاں بولو کنیاں قرآن نا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طغاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها قد أفلح من زكاها قرآن جلا پاک نے 7 قسمہ چکیاں کنیاں تے 7 قسمہ چکے فرمایا فَأَلْغَمَغَا فُجُورَغَا وَتَقْوَاغَا میں اللہ پاک نے 2 نفس عطا کر دیتے نے ایک برائی والا تے ایک اچھائی والا ایک نیکی والا تے ایک بدی والا ایک رحمان والا تے ایک شیطان والا ایک جنت والا تے ایک جہنم والا ویران ان تیری مرضی ہے تجھے دے پیچھے لگنا چاہے لگ جا لیکن کامیاب ہوئیے توجہ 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 خدا دا واسطے توجہ کرو ذرا گل اختتام دی طرف لے کے جا رہے ہیں نچوڑ جے میری گفتگو دا قد افلح من زکاہا کامیاب ہوئیے جنہیں اپنا محاسبہ کر لیا تے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا جنہیں اپنا بولو جنہیں اپنا تے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا ایتھے نا اپنے گرے بانچ نظر پاؤں کوئی تیار نہیں اللہ جاندہ ہے
اللہ دی قسمیں اسی ایک دوسرے دے عیب اچھالن لئی، اسی ایک دوسرے دیاں برائیاں چھالن واسطے تیار ہاں، غلطی کھون دی دیر ہے، بس موقع لبے اگلے نو بدنام کریے۔ وہ بیچارہ آج کل ناصر مدنی ہتھی چڑھے آئے، وہ دے کلو کوئی ہو نہ جائے چک چھڑ دینے بیچارے نو، اور اللہ دی قسمیں گل میں کردہ نہیں ہوندا، جڑے کہندے نے نا انہوں قرآن نہیں پڑھنا ہوندا، آپ غلط بہ بہ کے پڑھ دین۔ یار بھولنا، بولو انسان بھول جاندا ہے، انسان بھول جاندا ہے، تے کسے دی غلطی نو چھالنا انسانیت، اے انسانیت نہیں جے لوگو، انسانیت دے وے غلطی ہو جائے تے پردہ پا دیا کر، پردہ پایا کر، انسانیت دے ناتے بندہ بھولی جاندا ہے۔ آؤ قرآن پاک دا ایک اور مقام پڑھیے ذرا، قرآن کہہ رہا ہے، قرآن فذکر ان نفعت الذکریٰ سیذکر من یخشی ویتجنبها الاشقی الذی یصلی النار الکبریٰ ثم لا يموت فیہا ولا یحییٰ قد افلح من تزکیٰ۔ میں کہنا ربانی صاحب نہیں آئے تو انہاں دی یاد تازہ کر لئیے، او کہہ دیو۔ ویسے میں اپنی طرز تو ہٹ کے طرز لامدہ نہیں، لا ساریاں ہی لینا وا، لیکن میں چاہنا کو قرآن دیا چند یاد انہاں دے انداز پڑھ لئیے۔ کیوں جی پڑھ لئیے؟ او پڑھ لئیے، پھر انج کہیے نا ذرا قرآن پڑھیے ذرا قرآن پاک۔ فرمایا کہ انہوں نے اپنے انداز اندر کہنا، مولا فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ قرآن پڑھنا، قرآن وَاللَّهُ الَّذِي لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَالِمُ الْغَيْبِ وَالشَّهَادَةِ هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ قرآن کہہ رہے آئے، قرآن فذکر ان نفعت الذکریٰ، نصیحت حاصل کرنے والے قرآن پاک تو نصیحت حاصل کر دینے۔ میری عادت ہوندی ہے جو قرآن پڑھا تے ترجمہ بھی نال کراں، او دی تفسیر بھی نال حدیث پاک تو کراں۔ فرمایا فذکر ان نفعت الذکریٰ، قرآن تو نصیحت حاصل کرنے والے نصیحت حاصل کر دینے، یا او لوگ نصیحت حاصل کر دینے سیذکر من یخشی، جڑے اللہ پاک تو ڈر دینے، جنہاں دے دلاں اندر اللہ پاک دا ڈر ہوندا ہے۔ تے کئی بدبخت ایسے میرے مجمع چ بھی موجود ہون گے، وَيَتَجَنَّبُهَا الْأَشْقَى، جڑے کہندے نے یار مولویاں دا تے کام ہی ڈراونا ہے، میں اپنی مرضیاں ہی کراں گا، میں گانا سننا نہیں چھڈاں گا، میں ٹک ٹاک نہیں چھڈاں گا، میں سنیک بے حیائی دا اڈا نہیں چھڈاں گا، میں پپ جیتے ہوئی ساری ساری رات برباد کراں گا، میں نہیں رکن والا، میں تے اپنی ترتیب نال ہی چلاں گا، زنا اوویں ہی کراں گا، غیبتاں تے چغلیاں اوویں ہی کراں گا۔ ویرا فرمایا ایسے بدبخت واسطے الذی یصلی النار الکبریٰ، اللہ کہندے نے میں جہنم دا گڑا تیار کر دیتا ہے، جہنم دا گڑا اللہ جہنم دے گڑے اندر ایسے بدبخت نو سٹ دین گے، ہاں صرف وہ بندہ بچ سکتا ہے الذی یصلی النار الکبریٰ ثم لا يموت فیہا ولا یحییٰ۔ وہ جہنم پتہ کیسی ہوئے گی، او دے اندر نہ موت آئے گی تے نہ ہی بندہ زندہ رہے گا، بندہ تڑپدا رہے گا، تڑپدا رہے گا، دے اندر موت بھی نہیں آئے گی۔ دنیا سے دھوکتا کر کہہ دیتے گئے کہ مر جائیں گے، اگر مر کے بھی چین نہ آیا تو کدھر جائیں گے؟ ویراؤں سے جہنم دیا گمل ویکھیا کر،
جتھے نہ موت آئے گی تے نہ زندہ رہے گا ایک کوئی بندہ بچ سکتا ہے ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى جیڑا اپنا محاسبہ کر لے تے اپنے آپ نو گناہاں تو پاک کر لوے جڑا اپنا تزکیہ نفس کر لوے کی کر لوے گناہاں تو پاک کر لوے فرمایا صرف اوہی بچ سکدا ہے جڑا اپنا محاسبہ کر دے تے اپنا تزکیہ نفس کر لیندا ہے ویرا رب دے در تے آ جا محاسبہ پتہ کیویں دا کتے مینوں آکیاں یاد آئے حضرت ابو طلحہ انصاری آقا رضی اللہ تعالی انج کر کے اپنے باغ دے اندر کام پہ کر دینے اچانک ہی پتہ نہ چلیا تے اذان ہو گئی سردی پتہ نہ چلیا تے نماز بھی گزر گئی مصطفیٰ دے کول آئے نے اے محاسبے دی گل کر رہے ہیں گناہ ہو جائے غلطی ہو جائے تے رب کولوں ڈر جا معافیاں مانگ شرمندہ ہو جایا کر مصطفیٰ علیہ السلام دے کول آئے نے آ کے کہندے نے آقا سونیا مینوں ایسے باغ دی ضرورت نہیں مینوں ایسے کاروبار دی ضرورت نہیں جے دی وجہ تو میری نماز رہ جائے اب میرا باغ غریباں چ تقسیم کر دیو اے میرے باغ نو مال غنیمت شامل کر لو مینوں ایسے کاروبار دی ضرورت نہیں جے دی وجہ تو میری نماز رہ جائے وہ چھوڑ دیو نوکری جے دی وجہ تو تیری نماز میں سندی ہے وہ رزق دا وعدہ تے رب نے کیتا بولو رزق دین والا کون ہے جے ایک باری نوکری چھڈے گا مشکل آئے گی تے مشکلاں ٹالن والا کون ہے انج کہیے پیار نال انج کہیے ذرا کہ حاجت روا خدائے مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے سجدہ غرام لوگو بن رب دے ماں سوائے اور توحید دے نام تے بھی ہولی بولو تے پھر ماڑی گل کو ذرا سبحان اللہ رب دے علاوہ سجدہ کسے نو مشکل آئے تے ٹالن والا کون ہے حاجت پوے تے پوری کرن والا کون ہے مل کے آواز ادھر حاجت روا خدائے مشکل کشا خدائے مل کے ذرا مسجد گون جائے سجاد چونکہ خدا نال آواز آنی چاہیے کہ حاجت روا خدائے مشکل کشا خدائے بار والے برآمدے والے میرے والے کو یار گلاں چڑھ دیو دو چار منٹ ذرا حاجت روا خدائے مشکل کشا خدائے سجدہ غرام لوگو بن رب دے ماں سوائے ناغنو اقرب الیہ من قبل الورید حالے بھی لب دا سیڑھی بندہ بڑا عجیب بھلا دس گا اس تو ود کے تیرے کیڑا قریب دکھیاں بیمار داؤ دکھیاں بیمار داؤ کلا یا سرائے مشکل کشا خدائے حاجت روا خدائے سجدہ غرام لوگو بن رب دے ماں سوائے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگوں محاسبہ کر اپنا تزکیہ نفس کر اپنا آکو گیا حافظ جی ساری تقریر محاسبہ ایک کرنا کینجے یہ ہے کی یہ کیوں جی یہ بھی تو پتہ چلنا چاہیے محاسبہ یہ کوئی مشکل کام نہیں واقعہ میں یاد آیا حضرت موسیٰ علیہ السلام انج کر کے بارش نہیں ہو رہی
قید سالی چل رہی ہے. حضرت موسیٰ نے اپنے ساتھیاں نو صحابہ نو نال لیا, ایک میدان محاسبہ سمجھان لگا جے. میدان میں چلے گئے. حضرت موسیٰ دعا کر دینے, اللہم اسقی عبادک و بغائمک وانشر رحمتک و آئی بلندک المیت مالکا. زمین مردہ ہو گئی ہے, اللہ بارش نازل کر دے. دعا کی تے بارش نہ ہوئی, پھر دعا کی تے بارش نہ آئی, تیجی بار دعا کی تے بارش نہ آئی. اللہ سونے کی گل, فرمایا موسیٰ تیری صف دے اندر ایک گناہگار ہے. مل کے جواب دے آجے کنے گناہگار, کنے گناہگار. اپنی امی صفاں چ نظر دوڑا, ادھر دعا کرن والا نبی ہے تے آمین کہن والے صحابہ. اپنی صفاں چ نظر دوڑا, کوئی زانی نظر آئے گا تے کوئی شرابی نظر آئے گا, کوئی جوے باز تے کوئی جڑا ہے بے ایمان, کوئی سود خور تے کوئی کیڑا گناہگار نظر آئے گا. گناہگاراں نال صفاں بھر گئیاں, پھر دعاواں کیویں قبول ہون, پھر تینوں جڑا ہے ایمان عبادت اندر لذت کیویں آئے, پھر تیری عبادت قبول کیویں ہوئے. حضرت موسیٰ فرمایا اینو باہر کڈو گناہگار نو, پھر بارش آئے گی. موسیٰ علیہ السلام نے اعلان کر دیتا ہے جیڑا گناہگار ہے اٹھ کے باہر چلا جائے, تے جیڑا گناہگار سی انہیں اپنے گریباں چ نظر پا لئی ہے. تیرے تے میرے طرح تے نہیں نا, گناہ کیتی بھی جاندا ہے تے گناہ تے ڈٹ بھی جاندا ہے. نہیں آندا میں گناہ کیتا ہی نہیں, آندا یہ گناہ دا کم ہے ہی نہیں, ڈٹ جاندا ہے گناہ دے کم کر کے. نا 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 ویرا, گناہ ہو جانا انسانیت دی غلطی ہے, گناہ کر کے ڈٹ جانا شیطان, جے شیطان دا کام ہے انسان دا کام نہیں, مسلمان دا کام نہیں. گناہ ہو جائے تے رب دے در تے آ جا, جھک جایا کر. جدے کولو گناہ ہویا اے محاسبہ کرن لگا جے, ویکھیا جے محاسبہ کڈا آسان ہے. دل وچ ہی کہن لگا مالکا کوئی شک نہیں کہ میں تیرا بھاگی ہاں, اللہ کوئی شک نہیں میں تیریاں خلاف ورزیاں کردا رہیا, اللہ میں تیریاں نافرمانیاں کردا رہیا, اللہ میں تیریاں بغاوتاں کردا رہیا. اللہ لیکن تو تے غفور رحیم ہے, اللہ تو تے رحمان تے رحیم ہے, اللہ تو تے عزت رکھن والا ہے. اللہ جے اج تو میری عزت نہ رکھیاں, اللہ میں ذلیل ہو جاواں گا, اللہ میری عزت نیلام ہو جائے گی. انج کیا ہوئے گا نا موسیٰ علیہ السلام دے یار نے کہ رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا, ایک قطرہ بخشے مینو تے کم بن جاوے میرا. انج کیا ہوئے گا, تم ہی کہہ دیا کر اللہ رحمت دا ایک قطرہ ہی دے دے, کہہ دیو آمین. اللہ سونے سی بڑی گناہگار, اللہ تیری رحمت دا ایک قطرہ تے میرا مقدر بدل جائے. اللہ تیری رحمت دا ایک قطرہ, اللہ میری دنیا ہی بدل جائے. اللہ تیری رحمت دا ایک قطرہ, اللہ میری زندگی دا رخ ہی بدل جائے. کہہ دیا کر اللہ تیری رحمت دا ایک قطرہ, اللہ میری قبر ہی ٹھنڈی ہو جائے. اللہ تیری رحمت دا ایک قطرہ, اللہ مینوں تیرے عرش دا سایہ مل جائے. اللہ تیری رحمت دا ایک قطرہ, میدان محشر نو مینوں تتی واہ بھی نہ لگے. اللہ تیری رحمت دا ایک قطرہ میری جنت جان دا سبب ہے. اللہ تیری رحمت دا ایک قطرہ میرے پل صراط نو پار کرم دا سبب ہے. اللہ تیری رحمت دا ایک قطرہ مینوں مصطفیٰ دے غوث دا جام ملن دا سبب ہے. اللہ رحمت دا ایک قطرہ دے دے,
انج کر کے موسیٰ علیہ السلام دے جڑا صحابی نے دعا کی تھی اللہ منو معاف تو کرنا ہے زبان جو بھی نہیں کیا دل دل وچ کیا ہے بارش شروع ہو گئی ہے موسیٰ علیہ السلام نے کیا اللہ کی گل ہے بارش نازل شروع بھی ہو گئی ہے حالاں بندہ کوئی بھی نہیں اٹھیا فرمایا موسیٰ تینوں نہیں پتا او بندے نے دل دل وچ میرے نال سلو کر لئی ہے اے محاسبہ ہے منہوں بھی نہیں کہنا دلوں ہی کہہ دے کیونکہ جے دل بدل جائے پھر سارا کچھ ہی بدل جاندہ ہے تے موسیٰ علیہ السلام کہنے لگے آخری گل تے میں میرا سلام ہے موسیٰ علیہ السلام کہنے لگے اللہ او بندے دا نام تے دس او بندہ کیڑا ہے اللہ اکبر اللہ کہنے لگے موسیٰ پہلے میرا دشمن سی میں او تو ایک دنیا داری تھوڑی ہے گناہ ہویا دے بدنام کرن دے تو لگیا گناہ ہویا دے انہوں چک تھل کے لوگوں میں بیان کیتا نہ گناہ ہویا یاری بھی چھڑ گئے دے یار رشتہ دار بھی چھڑ گئے گناہ ہویا دے اپنے بیگانے ہو گئے نا نویرہ تے رب العالمین نا کہ ایک گناہ تیرا لوکی ویکل تے دیون دیس نکالا کئی گناہ تیرا مالک ویکے او فیصلہ بادیا کئی گناہ تیرا خالق ویکے او پردے پاون والا اور رب ویکھی بھی ہوندہ ہے پردے بھی پائی ہوندہ ہے اور رب کہندہ ہے میرا بندہ ہے میرے والا آجا لا تقنطوا من رحمت اللہ جنہ مردی پلیت ہو گئے ہیں جنہ مردی گندہ ہو گئے ہیں میں رب نو پتہ ہے پل میرے در تے آکے ایک واری کہتے صحیح میں تیرا تے تو ایک بار کہیں گا میں رب 10 بار عرشاں تو اعلان کران گا اے میرا ہے اے میرا ہے رب دے در تے آ جاؤ زندگیاں بدلو غیرہ تے تنقید کرنال ککھ نہیں جے بندہ بندہ آپ گناہگار ہوندہ ہے بندہ آپ اپنی نیکیاں ضائع کردہ ہے بس اپنے گرے بانچ نظر پاؤ اپنے ہی من میں ڈوب کے پا جا سراغ زندگی تو میرا نہیں بنتا تو نہ بن اپنا تو بن خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے منزل کی جستجو میں کیوں بھٹکتا ہے راہی منزل کی جستجو میں کیوں بھٹکتا ہے راہی اتنا بلند ہو جا کہ منزل تجھے پکارے وآخر دعوانا الحمدللہ رب العالمین دعا فرماؤ بھئی الحمد کمائن بغیر جلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميدان في لا شفاء كشفاء غادر السماء اللهم اشف مرضانا ومرضى المسلمين يا حي يا قيوم برحمتك نستغيث اے میرے اللہ جتنے مسلمان بیمار ہیں اللہ سب کو شفا یا فرما اے میرے اللہ جتنے مسلمان دکھی ہیں اللہ سب سے دکھ دور فرما اللہ جتنے بیمار ہیں سب کو شفایا فرما اے میرے اللہ جتنے مسلمان اس دنیا تو جا چکے ہیں اللہ جنت الفردوس میں مہمان بنا اے میرے اللہ کافی دوست آنے آگے ہیں بھائی عبدالرحمن رسول چک والے انہوں نے بہنا دے خالو نام بیمار نے اللہ مکمل شفایا فرما اللہ میرے بڑے عزیز اللہ بڑے قریبی عالم والے جو ساتھی انہوں نے والدہ بیمار اللہ مکمل شفایا فرما اے میرے اللہ دیگر جتنے اللہ پچھلے دنوں میرے بھائی